معرکہ حق نوں پورا اک سال مکمل ہو گیا۔ اچھا، ایہہ محض اک فوجی ٹکراؤ نہیں سی، ایہہ حق اور باطل دے درمیان اک واضح لکیر سی، جنہوں اج اک سال توں بعد پاکستان فخر نال سر چک کے جیہڑا نا اوہ مناندا پیا۔ پاکستان نے ثابت کیتا ہے کہ ایہہ جنگاں صرف اور صرف بجٹ نال نہیں جتیاں جاندیاں۔ جنگاں جذبے، ایمان اور بہترین سٹریٹجی، حکمت عملی نال جتیاں جاندیاں۔ آپریشن سندور، بھارت نے ایہنوں فتح سمجھیا، اپنی بڑی جے جے کار کیتی، مگر ایہہ آپریشن بھارت دی سب توں وڈی شکست ثابت ہوئی۔ اور جناب، اس شکست توں بعد بھارت دا جو جو حشر ہویا ہے، جو جو کچھ ایہدے نال ہویا ہے، اوہ میں اپنی پوری تحقیق کر کے تہانوں دساں گی۔ فیر ایہہ کہندے آ کہ جی اسیں ایہناں طرح جیہڑا نا اوہ لائٹ کیمرا ایکشن تے کیوں کردے نیں؟ نہیں، ایہہ سارا تہانوں میں دسدی آں کہ بھئی ہویا کی سی۔ اس آپریشن سندور دی ناکامی نے بھارتی غرور نوں مٹی وچ ملا دتا۔ اک ہوندی اے دھدل، اک ہوندی اے مٹی، اک ہوندی اے دھدل۔ دھدل دا پنجابیاں نوں پتہ ہوئے گا، دھدل دے وچ رول تا پھڑ کے۔ مودی سرکار دا ایہہ نام نہاد سیکولر چہرہ پوری دنیا دے سامنے بے نقاب ہو چکیا۔ اوتھے انتہا پسندی جیہڑی اے اوہ آپدی عروج تے پہنچی پئی اے۔ اقلیتاں واسطے زمین تنگ کر دتی اے۔ اک تاں پہلے بڑے لمیٹڈ جیہی زمین اے اوہناں دے کولے، اوہ وی تنگ کر دتی اے۔ مسلمان، مسیحی برادری اور دلتاں نوں جین دا تاں کوئی حق ہی نہیں ہیگا۔ اوہ کہندے، یہ ہیں ہی کیوں بھارت کی دھرتی کے اوپر؟ سکھاں دا قتل عام پوری دنیا جاندی اے۔ ایہہ دہشت گردی صرف بھارت دی سرحد تک محدود نہیں ہیگی۔ مودی سرکار ہن بین الاقوامی سطح دے اتے ٹارگٹ کلنگ جیہڑی اے نا اوہ کرواندی پئی اے۔ جو وی بھارت دے جیہڑا نا مظالم دے خلاف آواز چکدا اے، اوہنوں چن چن کے قتل کر دیندے آ۔ آکھے جی، اس کا اتا پتہ نکالو، اس کو ٹھوک دو۔ اچھا جی، کینیڈا توں لے کے امریکہ تک بھارت دی ریاستی دہشت گردی دے سارے ثبوت مل چکے آ۔ بھارت آپدی 1 ارب توں زیادہ آبادی اور وڈی معیشت دا اک بہت وڈا ڈھنڈورا پٹدا اے، لیکن ایہدی ایڈی وڈی معیشت دا فائدہ کی اے؟ جدوں ہر بندہ روٹی توں تنگ اے تے فائدہ کی اے؟ جتھے کسان ہر روز سڑکاں دے اتے دہائیاں دیندے پھردے آ تے فائدہ کی اے؟ بھارتی کسان جیہڑا نا اوہ اک وقت دی برکی نوں ترسدا پھردا اے، فائدہ ہی کوئی نہیں۔ مودی دیاں معاشی پالیسیاں صرف چند کوئی سرمایہ کار مٹھی برابر ہیگے نیں، اوہناں دے مفادات واسطے نیں۔ باقی اوہناں نے اپنے کرائے دے جیہڑے غنڈے ہوندے اوہ پالے ہوئے، ایہہ بی جے پی سرکار ہو گئی، اوہناں واسطے۔ عام آدمی واسطے زندگی اک عذاب بن چکی اے۔ مودی نے ملک دے وچ شدید معاشی عدم استحکام پیدا کر دتا اے۔ بینکاں دی حالت کہ لوک آپدی جمع پونجی نہیں کڈھ سکدے۔ اوہ چند ہزار روپئیے کڈھاؤن واسطے قبراں کھودنیاں پیندیاں، لاشاں باہر کڈھنیاں پیندیاں، موڈھے تے رکھنیاں پیندیاں، فیر سرعام اوہناں نوں لے کے بینک جانا پیندا اے۔ کی کراں میں اس بھارتی سرکار دا ویسے؟ مینوں تاں لگدا اے کہ ہن بھارتی نیشن واسطے وقت آ گیا کہ سڑکاں تے نکلنا پئے گا اوہناں نوں اپنے حقوق لین واسطے، ورنہ ایہہ جانوراں نالوں وی بدتر سلوک ہوئے گا۔ غربت دا ایہہ حال اے کہ 25 لاکھ افراد، بلکہ 25 نہیں اے، 25 توں زیادہ افراد نیں، اوہ بالکل ہی اوہناں کولے بیسک ضرورتاں نہیں ہیگیاں، روٹی پانی نہیں ہیگا اوہناں دے کولے، کچرے دے ڈھیر تے رہندے نیں۔ بھارت دے وچ غریباں دی جیہڑی کل آبادی اے نا، اوہ دسدی آں میں کنی، 35 کروڑ 40 لکھ توں زیادہ اے۔ ایڈی وڈی آبادی دا بھکھا سونا عالمی برادری واسطے لمحہ فکریہ اے۔ اور اگر خطے دے وچ کشیدگی برقرار رہی تاں بھارت دا جیہڑا ایہہ خریف دی جیہڑی فصل اے، برباد ہوئے گی۔ ایہدے نتیجے دے وچ بھارت دے وچ خوراک دا اک بہت وڈا بحران مینوں نظر آندا پیا۔ ریاست مہاراشٹرا دے وچ خواتین دے نال، میں دلی طور تے بڑا دکھ ہوندا اے مینوں کہ خواتین دے نال اوتھے کی کیتا۔ پاکستان آ کے ویکھو، پاکستان دے وچ جو خواتین واسطے جو قوانین نیں نا، تسی امیجن نہیں کر سکدے۔ پھر کہندے ہیں کہ جی اسلام میں جو ہے نا وہ عورتوں کو کوئی حقوق نہیں ملتے ہیں، پاکستان میں عورتوں کو جو ہے نا وہ تحفظ نہیں ملتا ہے۔ ملتا ہے۔ جنا پاکستان دے وچ اک عورت واسطے قانون اے اور جنا عورت واسطے تحفظ اے، اونا بندے واسطے وچارے واسطے نہیں ہیگا۔ بندہ کہندا اے کہ ساڈی وی سن لو، کہ بڑھی دی سننی اے۔ اور دوجی گل اے کہ اسلام سب توں زیادہ جیہڑا نا اوہ سیکیورٹی دیندا اے عورت نوں، لیکن اوتھے بھارت دے وچ ویسے تاں کہندے آ کہ جی ساڈا بھارت جیہڑا نا اوہ بڑا، اسیں کوئی لبرل جیہے ہیگے آں۔ روح کمب جاندی جیہڑا عورتاں دے نال سلوک کردے اوتھے۔ گنے دیاں کھیتاں دے وچ کم کرن والیاں جیہڑیاں عورتاں نیں، جیہڑیاں خواتین نیں، میں پہلے وی ایہہ کوٹ کر چکی آں کہ اوہناں دی تک کڈھ لیندے آ یار، جسم دا حصہ، جسم دا انگ کڈھ لیندے آ۔ فیر کہندے آ کہ جی ساڈے بارے چ بولدے بہت زیادہ اے۔ ایہہ ظلم اے، ایہہ زیادتی اے۔ ایہہ ظلم اور جبر ہے جو کیتا جاندا ہے عورتاں دے نال، تاکہ بس اوہ مشین بن کے تے تڑا تڑ بس کم نوں ہی تس دتی رکھن۔ اور ایہہ کوئی افواہ نہیں ہیگی، بلکہ بھارتی میڈیا اور ریاستی حکومت دی آپدی رپورٹ ہے، ایہہ اوہناں نے خود جاری کیتی ہے۔ اور اس ساری درندگی دے پچھے جیہڑا نا اوہ بھیانک جیہڑا چہرہ ہیگا نا، اوہ مودی سرکار دا ہے۔ مودی سرکار انسانی حقوق دیاں نہ صرف دھجیاں اڑاندی پئی ہے، بلکہ تتر بتر کردی پئی۔ غریب عورتاں نوں محض مشیناں طرح استعمال کیتا جا رہیا ہے، جتھے انسانی اعضاء کڈھ لئے جاندے آ۔ ایہہ کاہدی جمہوریت ہے؟ ہیں؟ کس چیز دی جمہوریت ہے ایہہ بھئی؟ اوتھے تاں انسانیت دا جنازہ کڈھیا پیا۔ چلو آ جاؤ، ہن ایدھر دوجے پاسے چلدے آں۔ ایہہ جیہڑا کہندے نا کہ ہم جی I T میں بہت آگے ہیں، ڈیجیٹل میں ہمارا بڑا کوئی نام ہے، تیرے میں ڈیجیٹل the وی جیہڑا نا اوہ کر لینی آں تیا پانچا۔ بھارت دے ڈیجیٹل انڈیا دا پکانا بری طرح پھٹ چکیا ہے۔ معرکۂ حق دے دوران پاکستان نے بھارتی ڈیجیٹل نظام دی ایسی تیسی کیتی ہے نا کہ اوہ کہندا ہے کہ بس، بس بھئی بس، زیادہ بات نہیں چیف صاحب، میرے وس دا روگ نہیں ہیگا ہن۔ آہ ہن چند دن پہلے اک چھوٹے جیہے افغان ہیکر گروپ نے بھارت دا تماشا بنایا۔ اوہناں نے بھارت دے اک بہت وڈے میڈیا چینل نوں ہیک کر لیا۔ انج منٹاں چ، گل ہی کوئی نہیں۔ اس جیہڑا نیٹ ورک سی اوہدا، اوہ سوشل میڈیا دے اتے 3 کروڑ توں زیادہ فالوورز سی۔ ہیکرز نے آپدا خصوصی پیغام جیہڑا اوہ پوری دنیا نوں سنایا۔ بھارت ورگا ملک جیہڑا اپنے آپ نوں کہندا ہے کہ جی اسیں I T دا گڑھ ہاں، اسیں ابے ہاں I T دے، اوہنے کہیا، بیٹا ابا توں نہیں ہے، تیرا باپ کوئی اور ہے۔ ویسے میں تاں ایہہ چیز کہواں گی کہ اگر پاکستان یا چین ورگا ملک سائبر حملہ کر دے تے مودی نوں پتہ چلے گا کہ اصل باپ کون ہے۔ اج پوری دنیا ایہہ سوال پچھدی پئی ہے کہ کی کردا کی پیا توں؟ مودی the digital India محض اک کاغذ، کجھ وی نہیں۔ بھارت the technology دا ایہہ حال ہے کہ اوہ چین دی ایجادات وی چوری کردا پیا ہے۔ یاد نہیں تہانوں؟ آہ حال ہی دے وچ انڈیا دے وچ اک I T summit ہویا سی، اوہدے چ کی کیتا سی؟ آہ تہاڈیاں زنانیاں جیہڑیاں متھے تے بندیاں ہیاں لا کے تے کھڑوتیاں سی وڈے وڈے دعوے کرن واسطے کہ یہ روبوٹ جو ہے نا وہ ہم نے بنائی ہے۔ جدوں روبوٹ کولے پچھیا، اوہنے کہیا، نہیں، ایہناں نے تاں بنایا ہی نہیں، ایہناں نے تاں میرا ناں وی نہیں بنایا۔ روبوٹ نے آپدے مونہوں آکھیا کہ میرا انگ انگ جیہڑا اوہ چائنا نے بنایا ہے، میریاں لتاں، باہواں، میرا مونہہ، لک، چھاتی، ڈھڈ، سب کجھ میرا چائنا نے بنایا ہے۔ ایہناں نے تاں کجھ وی نہیں بنایا، ناں وی نہیں بنایا میرا۔ اوہ تاں فیر بعد چ چینی کمپنی نے وی آکھیا کہ بھائی ایہہ اسیں بنایا ہے، یہ ہمارا ہے۔ اس واقعے نے عالمی سطح دے اتے بھارت دی اینی کوئی تھو تھو کیتی ہے نا کہ میں دس نہیں سکدی۔ کدی کدی مزہ وی آندا ویسے، تھوڑی ذلالت کرن دا نا مزہ آتا ہے۔ مودی سرکار دی ایہہ جیہڑی چوری شدہ ٹیکنالوجی ہے نا، ایہہ تاں تسیں چھڈ ہی دیو، ایہدا تاں بھرم رہ ہی نہیں گیا۔ اچھا، فیر ہن آنے آپاں دفاعی پاسے ول۔ بھارت دا دفاعی غرور وی معرکۂ حق دے وچ خاک نہیں، بلکہ میں ایتھے دھدل دا استعمال کراں گی۔ عبرتناک شکست توں بعد مودی سرکار جنگی جنون چ مبتلا ہو گئی۔ سمجھ نہیں آندی پئی، جیویں اوہ نہیں ہوندا اک، تسیں دیکھیا کہ گلی محلے دے وچ نا اک کتا جدوں ہلکا ہو جاندا، اوہنوں گولی مار دیندے آ، پتہ نا تہانوں؟ اوہ سسٹم ہے ایہدا۔ ایہناں نے آپدے دفاعی بجٹ دے وچ 40% دا اک تاریخی اضافہ کر لیا۔ بھارت نے آپدا دفاعی بجٹ 88 ارب ڈالر توں ودھا کے 94 ارب ڈالر زیادہ کر لیا۔ اوہ ہو ہو، اینا انھا ہو گیا۔ انتہائی ہتھیار خریدے جا رہے نیں۔ ایہدے مقابلے دے وچ پاکستان دا دفاعی بجٹ صرف تقریباً کوئی 9-10 ارب ڈالر دے نیڑے تیڑے ہے۔ بھارت دے کولے 14.5 لکھ جیہڑے نیں نا فوجی نیں، 14.5 لکھ، ٹھیک ہے، اور فوجی دستے نیں، فورسز نیں، ہور وی بتھیرا کجھ ہے۔ پاکستان دے کولے صرف اور صرف 7-8 لکھ دی فوج ہے، لیکن پاکستان دی عددی برتری جیہڑا نا اوہ نہیں ہے، بلکہ کوالٹی اور سمارٹ ڈیٹرنس ہے۔ ایہی وجہ ہے کہ پاکستان نے معرکۂ حق دے وچ بھارت نوں ایہہ جیہڑی دھول ہے نا، ایہہ چٹائی ہے۔ بھارت دے کولے مہنگے ترین ہتھیار سی، مگر چلاؤن والے جیہڑے ہتھ نیں، اوہ ہی کمبدے پئے نیں۔ معرکۂ حق دے وچ بھارت دے اٹھ جیہڑے رافیل نیں، اوہ مارے گئے نیں۔ ایہناں طیاریاں دا جنا مذاق اک سال دے وچ اڈیا ہے نا، اوہ تاریخ دے وچ نہیں اڈیا۔ اچھا، فیر امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اس مزاحیہ مہم دے وچ اک اہم کردار وی ادا کیتا۔ ٹرمپ نے اپنے ہر بیان دے وچ ایہہ ڈگن والے بھارتی طیاریاں دی تعداد جیہڑی ہے نا، اوہ بدل کے دسی ہے۔ کدی اوہناں نے پاکستان دے جیہڑا نا، پاکستان نے جی بھارت دے کوئی پنج طیارے ڈیگے نیں، کدی آکھیا کہ جی ایہہ تعداد اٹھ سی، تے اک واری تاں 11 تک وی لے گئے سی۔ 29 اکتوبر 2025 نوں ٹرمپ نے آکھیا کہ پاکستان نے ست خوبصورت طیارے مار دتے نیں۔ اوہناں نے اینی روانی نال ایہناں طیاریاں دا ذکر کیتا کہ رافیل دا اک جیہڑا محاورہ نا، اوہی بن گیا۔ ایون کہ سوشل میڈیا دے اتے ڈگدے ہوئے بھارتی طیاریاں دی جیہڑی ویڈیوز نیں، اوہ وی وائرل ہوئیاں۔ چین دے اک گروپ نے ایہدے اتے ایسی ویڈیو بنائی جیہنے بھارت نوں پوری دنیا دے وچ شرمندہ کر دتا۔ ہن کوئی وی پاکستان اور بھارت دا تقابل کردا ہے تے اوہ اشارہ کردا ہے اوہ بہرحال 6-0 دا نا، تے اگر اوہ ایں دا وی اشارہ کردے، ایہدے کر کے بڑے رولے پے گئے سی کرکٹ دے میدان دے وچ وی۔ ایہدا مطلب ہے کہ پاکستان دا اک وی طیارہ نہیں ڈگیا۔ اور ایہہ انٹرنیشنل لیول تے اتے وی جنہاں دا رپورٹ جاری ہوئی سی کہ کداں کنا کنا نقصان ہویا۔ تہانوں کی لگدا کہ پوری دنیا ساڈی سکی ہے، پاکستان دی سکی ہے، کہ پاکستان دے گن گانے آں اوہنوں، یا اسیں اوہنوں جیہڑا نا اوہ گھیو شکر دے وچ چوریاں کٹ کٹ کے اوہدے منہ چ پانے آں کہ ہمارے بارے میں تعریف کر دو؟ کوئی کسے دا سکا نہیں ہیگا۔ دنیا نے منیا، اس چیز دا اعتراف کیتا ہے کہ پاکستان نے ٹھوکیا سی انڈیا نوں۔ اج معرکہ حق دے اک سال توں بعد بھارت ترس آندا پیا مینوں، تنہائی دا شکار ہے۔ کیا کریں، ہمارا دل بھی بڑا جو ہے نا وہ معصوم سا ہے، ترس وی آ جاندا ہے۔ دنیا دا کوئی وی معتبر ملک جیہڑا نا مودی نوں منہ لاؤن واسطے تیار نہیں ہیگا۔ خطے دے وچ بھارت دی کوئی وی اوقات، ویلیو نہیں ہے۔ آہ پین ہے نا، قلم میرے ہتھ دے وچ ہے نا، ایہدی اوقات ہے، ایہدی ویلیو ہے اک، ایہہ پیسے لا کے خریدیا ہے۔ مودی دی اینی وی، میرا قلم جنی ویلیو نہیں ہیگی، اوقات ہی نہیں ہے۔ دوسرے پاسے پاکستان اک عالمی کھلاڑی بن کے ابھردا پیا۔ دنیا پاکستان دی قیادت اور صلاحیتاں دی تعریف کر چکی ہے۔ پاکستان دی خارجہ پالیسی ہن متوازن اور مضبوط ہے۔ دنیا بھر دے ممالک پاکستان دے نال جیہڑے تعلقات نیں، اوہ بہتر کردے پئے نیں۔ ایون کہ کئی ممالک ہن پاکستان دے کولوں جدید اسلحہ وی خریدن دے خواہشمند نیں۔ اوہ کہندے آ کہ سانوں وی دیو بھائی، جیہڑی تسیں دھول چٹائی ہے نا انڈیا نوں، اسیں وی چٹانی ہے۔ باقی جیہڑے ساڈے دشمن نیں اوہناں نوں، ضروری نہیں کہ انڈیا نوں۔ اوہ کہندے سانوں ہتھیار دیو بھائی۔ بہت سارے ملک پاکستان دے نال دفاعی معاہدے کردے پئے نیں۔ پاکستان نے ایران اور امریکہ دے درمیان جنگ رکوان دے وچ جیہڑی ثالثی کیتی ہے، اوہنے ساریاں نوں حیران پریشان کر دتا ہے۔ منہ ٹڈے رہ گئے، اکھاں کھلیاں ہی رہ گئیاں۔ پاکستان ہن صرف اک ملک نہیں ہے۔ ہاں، پاکستان صرف اک ملک نہیں بلکہ اک علاقائی طاقت بن چکیا ہے۔ یاد رکھو، جنے مرضی ساڈے مسئلے مسائل نیں، جو مرضی ساڈے کولے ہیگا، لیکن پاکستان اک علاقائی طاقت دا اک سمبل بن چکیا ہے۔ پاکستان دے کولے ہن اگے ودھن واسطے بے شمار موقعے نیں۔ پاکستان اک عالمی لیڈر بنن دی صلاحیت رکھدا ہے، حقیقت ہے۔ اور ہن جیہڑا نا ایہہ صرف اک تاریخی کامیابی دے اتے جیہڑا نا اوہ نہیں چیزاں رہن گیاں، بلکہ اسیں اس چیز دے اتوں مزید فائدہ وی چک سکدے۔ اور معرکہ حق نے ایہہ ثابت کیتا ہے کہ فتح سچائی دی ہوندی ہے، جھوٹ دی نہیں ہوندی۔ اور بھارت دی ہٹ دھرمی اور مودی دی پالیسیاں نے ایہنوں تباہی دے بالکل دہانے نہیں، بلکہ ایہنوں ڈیگ دے اندر، ایہہ کھوہ چ ڈگ گیا بالکل۔ اک یا کھوہ بنایا سی ایہنے، انتہائی جیہڑا نا اپنے واسطے گہرا کھودیا سی اور جا کے اوہدے وچ اوندھے منہ ڈگیا پیا۔ اور کھوہ دے وچ ہیگا سی اگوں، کھوہ جیہڑا نا اوہ کچا وی نہیں سی، کھوہ دے وچ ہیگا سی چکڑ۔ اس چکڑ دے وچ اوندھے منہ جیہڑا نا اوہ بھارتی سرکار ڈگ گئی اور ساری چکڑ نال لبڑ گئی۔ اوہ جدوں کھوہ چوں باہر نکلی، کیونکہ لگیا سی منہ دے اتے چکڑ، کسے نے پہچانیا ہی نہیں۔ ایہنے آکھیا، "میں بھارت۔" اوہنے کہیا، "کون بھائی؟" ایہنے کہیا، "میں بھارت۔" اوہ فیر کر کرا کے ایہنے دیکھیا کہ بھائی، ایہنے اپنے آپ نوں دیکھیا تے منہ تے ملی ہوئی سی کالک۔ اوہ کالک ایہنے ماڑی موٹی صاف صوف کیتی تے کوئی سرت پیرے نوں آئی۔ اوہنے کہیا کہ جی میں بھارت۔ اوہنے کہیا، "توں بھارت؟ ڈبکی لا آ فیر ایتھوں۔" اوہنے آکھیا کہ میں تاں فیر لبڑیا ہی سہی سی، میں اپنا منہ صاف کیتا تے مینوں زیادہ نفرت کرن لگ پیا۔ اوہ حالت ہوئی ہے بھارت دی معرکہ حق توں بعد۔ لیکن گلاں سن لو، ہم نے یہ کر دیا، ہم نے وہ کر دیا، ہم نے یہ کر دیا، بس آہی ہے۔ جو گرجتے ہیں وہ برستے نہیں، یہ بات یاد رکھنا۔ پاکستان انشاءاللہ دنیا دے نقشے دے اتے اک عظیم قوت بن کے جیہڑا نا اوہ سامنے آیا ہے اور سامنے آئے گا۔